السلام، اوہ سارے حضور دے صحابہ جلوہ گر نیں، سارے ہدایت دے، رشد و ہدایت دے ستارے موجود نیں۔ سرکار علیہ الصلوٰۃ والسلام نے ویکھیا، سرکار نے سارے پاسے نظر دوڑائی، سرکار فرمایا، میرا علی کتھے؟ سرکار کی فرمایا؟ میرا علی کتھے؟ نبی پاک فرمایا، میرا علی کتھے؟ صحابہ عرض کیتی، سوہنے، اکھاں وچ تکلیف ہے۔ نبی پاک فرمایا، بلاؤ۔ لعاب دہن ڈالیا۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے جھنڈا عطا فرمایا۔ سرکار نے فرمایا، علی، تیرے ہتھ دے اُتے رب فتح لکھ چھڈی ہے۔ حضرت مولا علی جدوں سامنے گئے، سامنے مرحب آیا تے اس آکھیا بھئی میرا نام مرحب ہے۔ حضرت مولا علی المرتضیٰ نے فرمایا، تیرا اسی کی کریے؟ فرمایا، ساڈی ماں وی ساڈا ناں حیدر رکھیا۔ حیدر رکھیا۔ سبحان اللہ۔ حیدر رکھیا۔ بولو ذرا، ساڈی ماں ساڈا ناں حیدر رکھیا۔ ہن فیر میں نا بھئی تھوڑی جہی ونڈ وی ہو جائے بھئی حیدر کینوں آہندے نیں۔ جی، جی۔ نبی پاک دے غلامو، شیر دیاں وکھریاں وکھریاں حالتاں نیں۔ بیٹھے ہو کہ وگ گئے ہو؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ توجہ کرو۔ جی، جی، جی۔ شیر عام حالت وچ ہووے تے اس نوں کہیا جاندا ہے اسد۔ کی کہیا جاندا ہے؟ اسد۔ اسد۔ تے جس وقت عام حالت دے وچوں باہر آئے تے آکھے بھئی شکار ہونا چاہیدا، نیت کرے۔ توجہ میرے ولے یار، ادھر تک میرے ول۔ جدوں شکار دی نیت کرے تے اس وقت اس نوں آہندے نیں ضرغام۔ کی آہندے نیں؟ ضرغام۔ تے جس وقت بھائی صاحب باہر نکلے تے باہر نکل کے چہل قدمی کرے نا، باہر نکل کے چہل قدمی کرے، شکار دے واسطے آپدی جناب پوزیشن بنائے، تے اس وقت اوہنوں آہندے نیں ضیغم۔ سبحان اللہ۔ اس وقت اس نوں ضیغم آہندے نیں۔ تے بھائی صاحب، جس وقت شیر آپدے شکار تے نظر ٹکا لوے، اس وقت اوہنوں آہندے نیں غضنفر۔ واہ، واہ، واہ۔ اوہنوں آہندے نیں غضنفر۔ بھائی صاحب، جس وقت جا کے شکار نوں پھڑ لوے، شکار نوں دبوچ لوے، اس وقت اوہنوں آہندے نیں حمزہ۔ سبحان اللہ۔ ہن پتہ نہیں سبحان اللہ کنے بولنی۔ حضرت مولا علی المرتضیٰ دی محبت اور عشق دے وچ بیٹھن آلیو، سرکار علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، جدوں شکار تے نظر ٹکا لوے، شکار نوں جا کے دبوچ لوے، اس وقت اوہنوں آہندے نیں حمزہ۔ تے جدوں دبوچے ایں کہ اوہدا ساہ وی بند کر لوے، اودوں اوہنوں آہندے نیں عباس۔ سبحان اللہ۔ اوہنوں آہندے نیں عباس۔ تے جدوں شکار تے پھڑ کے ٹکڑے ٹکڑے کر چھڈے، اس نوں آہندے نیں حیدر۔ حیدر۔ اس وقت کی آہندے نیں اوہنوں؟ حیدر۔ حضرت مولا علی المرتضیٰ تکیا، فرمایا، کی آہنا؟ اس آکھیا، میرا نام مرحب ہے۔ فرمایا، اسی تیرا کی کریے؟ فرمایا، ساڈی ماں وی ساڈا ناں حیدر رکھیا ہے۔ واہ، واہ، سبحان اللہ۔ اسی اوہ شیر ہاں جیہڑے شکار نوں پھڑ لئیے۔ مولا علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجہہ الکریم آپ نے فرمایا، جدوں ساڈی تلوار چکی جائے نا، مڑ بندہ بچدا کوئی نہیں۔ سبحان اللہ۔ ماسوائے اک جگہ تے حضرت مولا علی المرتضیٰ شیر خدا آپ نے تلوار چکی تے واپس تلوار اونج ہی لے کے آ گئے۔ اوہ بندے نے مولا علی المرتضیٰ دی طرف تھکن دی کوشش، چناں ولے کوئی تھکے، تھک ادھر تاں نہیں نہ جاندی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آپدے چہرے تے آندی۔ مولا علی المرتضیٰ ولے تھکنا اس چاہیا تے اوہنے آکھیا مولا علی المرتضیٰ زیادہ غصے وچ آن گے۔ مولا علی المرتضیٰ نے تلوار ہٹا لئی، بندے نوں پٹک کے پہلے زمین سٹیا، زمین تے سٹ کے اوہدے تے وار کرن لگے تے اوہنے آہ کم کر وکھایا۔ مولا علی المرتضیٰ تلوار پچھے لائے، چھڈ دتا۔ اس آکھیا، حضور، تہانوں تاں زیادہ غصہ آنا چاہیدا، تسی تاں مینوں ماردے پھڑ کے۔ حضرت علی المرتضیٰ شیر خدا نے فرمایا، وجہ ایہہ وے، پہلے اسی لڑدے ساں پئے رب دی رضا دی خاطر۔ سبحان اللہ۔ کیہدی خاطر لڑدے پئے ساں؟ رب دی رضا دی خاطر۔ تلوار کڈھی تے تلوار تیرے اُتے رکھی۔ حضرت علی المرتضیٰ نے فرمایا، توں اگوں آہ کم کر وکھایا۔ فرمایا، رب دی رضا دے نال ساڈی خواہش شامل ہو گئی۔ فرمایا، دسنا چاہنے ہاں، اسی جدوں وی کم کریے، رب دی رضا دی خاطر کردے ہاں۔ سبحان اللہ۔ اسی آپدیاں نفسانی خواہشات تے نہیں چلدے۔ فرمایا، دسنا چاہندا ہے علی، علی رب دا بندہ ہے، نفس دا بندہ نہیں۔ نہیں۔ نگر نگر گلی گلی۔ علی، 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 علی۔ نگر نگر گلی گلی۔ علی، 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 علی۔ حضرت علی المرتضیٰ فرمایا، علی رب دا بندہ ہے، نفس دا بندہ نہیں۔ حضرت علی المرتضیٰ آپ نے فرمایا، لے فیر حملہ کر لے، حسرت لے کے نہ جائیں، شاید مینوں موقع ملدا تے میں کوئی کارنامہ کر وکھاندا۔ مولا علی المرتضیٰ تے حملہ کیتا۔ مولا علی المرتضیٰ نے فرمایا، لے ہن وار علی دا ای۔ ہن علی، کبھی دیوار ہلتی ہے، کبھی در کانپ جاتا ہے، علی کا نام سن کر اب بھی خیبر کانپ جاتا ہے۔ مولا علی المرتضیٰ نے آکھیا، تیری خاک میں ہے اگر شرر تو خیال فقر و غنا نہ کر، کہ جہاں میں نان شعیر پر ہے مدار قوت حیدری۔ مولا علی المرتضیٰ دا کی مقام پہنچدے جے۔ حضرت علی المرتضیٰ نے پھڑیا تے ٹکڑے کر کے رکھ دتا۔ مولا علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجہہ الکریم آپ رضی اللہ تعالیٰ عنہ نے اوہ جناب دروازہ جنہوں 40 صحابہ ہلا وی نہ سکے۔ حضرت علی المرتضیٰ نے کھبے ہتھ دے اندر چا لیا۔ حضرت علی المرتضیٰ شیر خدا کوفے دی جامع مسجد دے اندر سکے ٹکڑے پانی دے اندر بھگو بھگو کے چبا رہے سن، بڑی بامشکل۔ اک بندہ لنگھیا تے آکھن لگا، حضرت علی المرتضیٰ نال ملاقات کرنی۔ سبحان اللہ۔ سبحان اللہ اچی۔ سبحان اللہ۔ اس آکھیا، علی دے نال ملاقات کرنی ہے۔ مولا علی المرتضیٰ فرمایا، علی تاں اسی ہاں۔ سبحان اللہ۔ اس آکھیا، بابا علی توں نہیں۔ آپ نے فرمایا، علی اسی ہاں۔ اس آکھیا، اسی تاں سنیا علی المرتضیٰ او سی کہ جن نے خیبر دا دروازہ بطور ڈھال استعمال کیتا، جنہوں کتنے لوگ، اوہنوں 40 لوگ ہلا وی نہ سکے۔ حضرت علی المرتضیٰ شیر خدا خوبصورت گل کیتی۔ آپ نے فرمایا، دراصل گل ایہہ، جدوں اسی میدان عمل وچ ہوئیے نا، ایہہ ساڈی آودی آودی پاور۔ فرمایا، جدوں اسی میدان وچ لڑیے، فیر رب the power نال لڑنے آں۔ واہ، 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 سبحان اللہ۔ جو رب دے شیر۔ بے شک۔ نبی پاک دے غلام علی المرتضیٰ دی ایہہ شان ہے۔ علی المرتضیٰ دا ایہہ مقام ہے۔ فیر محبت دے نال فیر کیوں نہ پکار کے آکھیے؟ اسی تے ہر لحظہ پکار کے آکھاں گے۔ زمین بولی، زمین بولا، علی مولا، علی مولا۔ علی مولا ہے، اوہدا حق بندا زباناں نوں کھولے۔ محبت نال آکھو، زمین بولا، علی مولا، علی مولا، زمین بولی، زمن بولا، علی مولا، علی مولا۔ علی دا ذکر بھی عبادت ہے۔ بے شک۔ زمین بولی، زمن بولا، علی مولا، علی مولا۔ علی بولی، السلام علیکم۔ چمن بولا، علی مولا، علی مولا۔ بیبیاں دی آواز چ پردہ ہے، بندیاں دی آواز چ پردہ کوئی نہیں۔ محبت نال آکھو ذرا۔ کلی بولی، چمن بولا، علی مولا، علی مولا۔ کلی بولی، چمن بولا، علی مولا، علی مولا۔ جب پڑھا میں نے علی مولا کا محفل میں۔ واہ جی واہ، واہ، واہ۔ قصیدہ جب پڑھا میں نے علی مولا کا محفل میں، علی کا ہر سجن بولا، علی مولا، علی مولا۔ خدا دی سچی پکی محبت دی توفیق عطا فرمائے۔ حضرت علی المرتضیٰ دا اج دے دن دنیا توں پردہ فرمانا ہویا۔ 17 رمضان المبارک نوں حضرت علی المرتضیٰ نوں ابن ملجم نے زخم لگایا۔ حضرت علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجہہ الکریم، 21 رمضان المبارک نوں حضرت علی المرتضیٰ نے اس دنیا توں پردہ فرمایا۔ حضرت ابو ہریرہ پاک فرما رہے سن، کائنات آلیو، او بندہ دنیا توں رخصت ہو گیا ہے کہ جس نے سرکار توں بعد اک ہستی نے ایہی دعویٰ کیتا کوفے دے منبر تے بہہ کے، کائنات آلیو، پچھو میرے کول کی پچھنا چاہندے جے میں دساں۔ واہ، واہ، واہ۔ سبحان اللہ۔ کائنات آلیو، پچھو میرے کول پچھنا چاہندے جے۔ جبریل علیہ السلام حضرت مولا علی کول آئے انسانی شکل وچ، آ کے آکھیا، فیر علی المرتضیٰ، تسی آکھیا بھئی سوال کرو، کی کرنا چاہندے جے، میں جواب دینا۔ دس نا علی، جبریل کتھے؟ سبحان اللہ۔ دس جبریل کتھے؟ حضرت مولا علی المرتضیٰ نے آسمان ولے نظر دوڑائی، زمین ولے ویکھیا، سجے کھبے ہر پاسے نظر دوڑائی۔ مولا علی المرتضیٰ نے ویکھ کے آکھیا، انہاں آکھیا، دسو نا بابا، جبریل کتھے؟ مولا علی المرتضیٰ نے فرمایا، جبریل، پوری کائنات وچ اسی نظر دوڑائی ہے، نظر کوئی نہیں آیا۔ یا جبریل تساں ہو تے یا جبریل اساں۔ واہ، واہ، واہ۔ حضرت علی المرتضیٰ دا اے علم دا عالم ہے۔ آپ نے فرمایا، کائنات آلیو، پچھو میرے کول کی پچھنا چاہندے جے۔ نبی پاک علیہ السلام دے ایسا علم دا وارث جس دے متعلق سرکار فرمایا، انا مدینۃ العلم وعلی بابھا۔ فرمایا، میں علم دا شہر، علی اوہدا دروازہ۔ انا دار الحکمۃ وعلی بابھا۔ فرمایا، میں حکمت دا گھر تے علی اوہدا دروازہ۔ عبداللہ ابن مسعود فرماندے نے، علی کول علم دا ظاہر، قرآن دا ظاہر وی علی نوں پتہ سی، قرآن دے باطن دا وی علی نوں پتہ سی۔ سبحان اللہ۔ مولا علی المرتضیٰ دے متعلق فرماندے نیں، فرمایا حضرت علی المرتضیٰ دے علم دا عالم سی۔ حضرت علی پاک فرماندے سن، کائنات آلیو، میں دس سکنا بھئی اک اک قرآن پاک دی آیت دا ٹکڑا میرے کول کوئی لے کے آوے تے میں دس سکنا بھئی ایہہ رات وچ نازل ہوئی ہے کہ دن وچ نازل ہوئی ہے۔ سبحان اللہ۔ ایہہ سفر وچ نازل ہوئی ہے کہ حضر وچ نازل ہوئی ہے۔ سبحان اللہ۔ ایہہ جناب گھر وچ نازل ہوئی ہے کہ باہر نازل ہوئی ہے۔ ایہہ سرکار میدان وچ سرکار تے نازل ہوئی ہے کہ یا مسجد نبوی دے اندر سرکار جلوہ گر سن کہ اودوں نازل ہوئی ہے۔ سرکار دے غلام دے علم دا عالم ہے۔ سرکار نے علیہ السلام نے، حضرت مولا علی پاک فرماندے نیں، پورا قرآن جمع کیتا جائے، سورت فاتحہ دے اندر بند ہو جاندا ہے۔ سورت فاتحہ نوں بند کیتا جائے، بسم اللہ دے اندر بند ہو جاندے۔ فرمایا سورت بسم اللہ شریف نوں بند کیتا جائے، بسم اللہ دی با دے اندر بند۔ فرمایا با نوں بند کیتا جائے، فرمایا نقطہ ہے با۔ فرمایا کائنات آلیو، ویکھنا جے او با دا نقطہ کیہڑا ہے؟ حضور دس دیو۔ آپ نے فرمایا أنا نقطة الباء۔ فرمایا کائنات آلیو، نقطہ ویکھنا چاہندے جے تے علی المرتضیٰ نوں ویکھ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پورا قرآن بند ہے، او علی المرتضیٰ دی ذات ہے۔ سبحان اللہ۔ حضور فرمایا علی قرآن دے نال ہے، قرآن علی دے نال ہے۔ بندے بھائی صاحب کڑے پا کے آہندے نیں، علی، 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 علی۔ او میں آکھیا، نہیں بھائی صاحب، توں غلط سمجھ بیٹھا ہے۔ جی، جی۔ کیا بات۔ ایویں نہیں، میں کہیا حضور فرمایا علی قرآن دے نال ہے، قرآن علی دے نال ہے۔ علی قرآن دے نال ہے، قرآن علی دے نال ہے۔ میں کہیا بھائی صاحب، جس علی نال تعلق ہوئے گا، اوہدا قرآن نال تعلق ضرور ہوئے گا۔ تے جس دا قرآن نال تعلق ہوئے گا، اوہدا علی نال تعلق ہوئے گا۔ اللہ پاک حضرت مولا علی المرتضیٰ دی سچی پکی محبت دی توفیق عطا فرمائے۔ انہاں ہستیاں دے صدقے نال ساڈیاں ساریاں دعاواں نوں میرا رب شرف قبولیت عطا فرمائے۔ وما علینا إلا البلاغ المبین۔ ختم شریف پڑھنا ہے۔ أعوذ بالله من